تو نہیں محرم شان نبی دا کیوں کرنا آئے ڈبے باقی انہوں اپنے ورگایا کھجی دے خاتم نوری خاکی جنوں خالق کول بلا کے او دسے سارے راج اخلاقی آزمیو دے ورگا کیڑا جدے سر تے تاج لولا کی جے تو مومن بننا چاہیں بن خدمتگار نبی دا کس کم حج زکات نمازاں جے کر انکار نبی دا جے توحید دی لذت چاہیں پہلو کر اقرار نبی دا آزم کس کم سجدے تیرے او جے نہ دل وچ پیار نبی دا چارے یار نبی دے عاشق کوئی نایو نہ ورگا نہ اس دھرتی پیدا کیتا یو نہ یاراں ورگا تینا کوئی ہویا نہ ہو سی او نہ جان نثارا ورگا آزم شان صدیق کی کو یار ہزاراں ورگا محبوباں تے نکھتا چینی جیڑا کرن تو باز نہیں آندا اصل منافق اس نو جانو یو جھوٹائی پیار جتاؤندا سانو دسیا عشق دے مفتی اتھے عیب نظر نہیں آؤں ایک ایک حرف سجن دے نادا سانو دس دا وانگ قرانے ہر دم یاد سجن وچ رہنا ساڈا ایوئی ورد گیا صورت یار دی ویندیاں رہنا ایو سب عملہ دی جانے آزم ساڈا دین کی پوچھنا ہے اور ساڈا ایوئی دین ایمان جس دی مثل مثال نہ کوئی ہوتائی کوئی ذات شبیرے حسبوں نسبوں عرفا آلائے سمنے آئی جگ دا پیرے سیرت ساری پاک نبی دی اتے متھیوں بدر منیرے آزم شکل حسین سخی دی اور نری حیدر دی تصویر تین دن دے ترے آئے بیٹھے ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دتیاں یو نا غازیاں شیر جوانا بیت یزید قبول نہ کی تھی تاکہ آل نبی دیاں شانہ وچ کربل دے میدان ایک ایک کر کے ٹر گئے سارے ہونے آئی حسین دیواری پین آکھے میں صدقے ویرا میری جان تیرے تو واری چھیتی آوی دیر نالاوی پچھے کلی پین
زینب کر دی زاری او نواں لباس پہنا کے زینب کی تاہتیں بدیا پائی کی جانے اس پھر نہیں آنا کھڑی سر تے آن جدائی کی دسا میں درد زینب دا او جدی لٹ گئی خدائی آزم کم گیا عرش خدا دا جدو لاش حسین دی آئی